دوستو، آہ دیکھ لو جی، 85 ٹریکٹر آ، مگر ایہدے آہ مرغی خانے فارم واسطے آہ پھک جیہی پائی ہوئی آ لوڈ۔ ایہہ بہت زیادہ لوڈ کردے آ۔ تہانوں دکھاؤندے آں ایہناں دا باقی ایہناں دے کم۔ اتے تاراں آ گئیاں، ایہہ کراس نہیں کردا پیا۔ اوہ تاراں دے نال لگدا۔ ٹرالا سارا ہیگا لوہے دا تے تاراں ہیگیاں وا نیویاں۔ باقی تہانوں وکھاؤندے اسی ایہناں دا جگاڑ۔ آہ ایدھر آہ دو بھائی لائی جاندے آ جگاڑ۔ ایہہ جگاڑ نال کرن گے تاراں تاں۔ کی ہو گیا؟ تے فیر ایہناں نوں باقی ویکھدے آ۔ بھائی، کتھوں آئے تسی؟ شہر۔ اوہ ویسے ای ویڈیو بنا لے کے آئے؟ سندھ چوں۔ کیہڑے شہر چوں؟ کشموروں۔ ایہہ کشمور توں لے کے آئے آ جی، رجحان دے نال۔ اوتھے کشمور اگلی سائیڈ تے۔ ہن بس، بس، آ جا، آ جا۔ تے ایہہ لنگھائی جاندے جی ہن۔ ایہہ پولٹری فارم دے وچ تھلے پیندا جی ایہہ پھک جی۔ تے آہ ویکھ لو نا جگاڑ، تار تاں چک لئی جگاڑ آپدے نال۔ ایہہ پاکستانی قوم کوئی نہیں ڈردی جی، ایہہ بڑی بہادر قوم آ۔ تے استاد ہونی مٹھے مٹھے ہسدے آ۔ ہور لالا، کی حال اے؟ تسی وی کشمور دے آ؟ نہیں، اساں اوہ سکھر دے آں، گھوٹکی ضلع دے۔ آہ سکھر دے آ، صحیح، صحیح۔ تے تسی ایہہ کوئی کشموروں آئے آ لے کے؟ نہ، نہیں، اوہ سکھر توں لے آئے۔ اچھا، ایہدا کی ریٹ وغیرہ ہوندا وا؟ پتہ نہیں یار۔ صحیح، صحیح۔ چلو مہربانی دوستو۔ ایہہ دیکھ لو جی، ہن جا رہے آ بھائی ہونی۔ ایہہ کنٹرول شیڈ دے تھلے پاؤندے آ مال وغیرہ نا، پھک جی۔